عالم دین اور علماء کی قدر کیا کرو، علماء کے ساتھ چلا کرو۔ مسئلہ یاد رکھنا، حضور قبلہ عالم میرے استاد محترم کے شیخ تشریف رکھتے ہیں، مجھے نسبت حاصل ہے درگاہ عالیہ ڈنگرور شریف سے۔ میں گزارش کروں کہ جو شخص اللہ کی رضا کے لیے کسی عالم دین کا دامن پکڑ کے اس کے ساتھ چلتا ہے، اللہ کی رضا کے لیے جتنے قدم چلتا ہے، ہر قدم کے بدلے اللہ ایک غلام آزاد کرنے کا سوال ہے۔ یوں نہ سمجھا کیجئے، یہ وہ لوگ ہیں جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دین کے آپ کے جانشین ہیں۔ ان العلماء ورثۃ الانبیاء تشریف لاتے ہیں۔ حاضرین آپ کے لیے کہہ دیں کہ آپ کے بعد قبلہ حضرت صاحب ہے اور 1:30 بجے دعا ہونی ہے۔ آپ اپنے مزاج کے مطابق انتہائی مختصر مگر جامع گفتگو فرمائیں گے۔ الحمدللہ لم يزل عالما قديرا عالما قديرا حيا قيوما حيا قيوما سميعا بصيرا فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكونوا مع صدق اللہ مولانا العظیم صدق وبلغنا رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ ایک مرتبہ سب پڑھ لیجیے السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ جو آسمان سے تیرے جو آسمان سے تیرے لو لگائے بیٹھے ہیں خدا چھائے بیٹھے ہیں جو آسمان سے تیرے میرے آقا دیوانے ہوں اس آستانہ پاک کی گل پہ ہوتی ہے آستانہ عالیہ مدینہ شریف میں قربان جاؤں آستانہ عالیہ ڈنگرور شریف ہوگے آستانہ عالیہ ڈھالی شریف ہوگے آستانہ عالیہ قرلی شریف ہوگے آستانہ عالیہ قرلی شریف ہوگے آستانہ عالیہ قرلی شریف ہوگے
اے نہراں ساریاں جتن جاری آستانہ یا مدینہ شریف کے اندر قائدار کمال کا جنتی جو آستان سے تیرے لو لگائے بیٹھے ہیں خدا گواہ زمانے پہ چھائے بیٹھے ہیں جو پیر صاحب کی زیارت بھی کرنی ہے تے شعر سننا ہے کہ چمک رہی ہے جبینے تیرے فقیروں کی او چمک رہی ہے جبینے تیرے فقیروں جنیات کے سہرے سجائے بیٹھے ہیں خدا گواہ زمانے پہ چھائے بیٹھے ہیں جو آسمان سے تیرے الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں ساریاں حمداں دے لائق اللہ تعالیٰ کی ذات پاک دے وہ اتنا کریم ہے اتنا مہربان ہے کہ جڑا رات درخت دی ٹہنی تے بیٹھے ہوئے سنتے ہوئے پرندے کو بھی ڈگن نہیں دیکھا ساریاں حمداں ساریاں تعریفاں سونے رب واسطے نے جڑا اتنا کریم ہے کلمہ پڑھنے والے انتخاب کیا کرتا ہے جڑے کتاں میں سجدے کرتے ہیں انہوں نے بھوکیاں سوڑنے کے بے حد درود نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات پاک دینے جنہ سونے دے صدقے جہان آباد ہے انتہائی محترم قابل قدر علماء کرام اور بالخصوص صدر محفل بے طریقت راہبر شریعت عالم باہم ولی ابن ولی عالم ابن عالم علامہ ابن علامہ میری مراد حضرت علامہ مولانا صاحبزادہ پیر محمد زکریا صاحب نعمانی دعوت الفاظم قدسیہ آستان علیات اور شریف میرے تو پہلے قسم بزرگ علماء دے اختباس سماعت فرمائے اللہ تعالیٰ میرے مسلک علماء دا سایتہ دے میرے تھوڑے سنات اسلامت فرمائے حضرات محترم بڑی محبت دے نال اہلیان چاولہ شریف قرص پاک اس محفل پاک کا اہتمام کرتے ہیں خوش آمد نہیں میں کہتا کہ بڑی خوش قسمتی ہے اور پیر صاحب کی خاص شفقت ہے جو آپ تشریف لے آمدے نے اللہ تعالیٰ آپ کا سایہ دے میرے تے تواڈے سنت اسلامت فرمائے حضرات محترم اپنے وقت مقررہ تے انشاءاللہ دعا ہوئے گی نسبت دی گل میرے تو پہلے قبلہ مفتی فاضل صاحب فرما رہے سن نسبت دا بڑا فیض ہے نسبت ادنا اعلیٰ نہ ہو جائے وہ ادنا نہیں رہندا اعلیٰ بن جاتا اچھی سبحان اللہ نسبت قطرے نو سمندر نہ ہو جائے تے پھر قطرہ نہیں رہندا سمندر بن جاتا ہے مفتی گل مقامہ نسبت چور نو پیرا دے پیر نہ ہو جائے وہ چور نہیں رہندا ہور دا ہور بن جاتا میرے بھائی دی کو بالکل بند کر کو بند کر سمجھ آوے سارے تو دوستو عزیزو آؤ نسبت کی گل سنا کے میں مفتیوں انشاءاللہ سمیٹ لینا ہے دل خوش ہو گیا ہے اللہ دے ولی دا دربار ہے حضرت نوبلی سرکار رحمت اللہ تعالیٰ ہے کوئی میلہ نہیں کوئی ٹھیلہ نہیں اللہ دا کیتا جا رہا ہے کہہ دے سبحان اللہ اے ولیاں دا مشن ولیاں دی صبح ہوندی سی تے اللہ دے گھر وچ شام ہوندی سی تے اللہ دے گھر وچ انہاں دی زبان جدوں بھی کھلدی سی یا رب دے ذکر واسطے
یا نبی دے درود واسطے یا لوگوں چنگی گل دسن واسطے اے اللہ دے ولیاں دا مشن انہوں اپنے دل و دماغ میں بٹھا لو اللہ جس دور میں جو میں تے تسی گزر رہے ہیں بڑا پرفتن دور ہے سادہ مسلمان کلمے تک محدود ہے اتنے مسئلے جانتا نہیں وہ پریشان ہے بھائی ہر مسلک والا اعلان کرتا ہے جی ساڑھے طرف آ جاؤ اسی قرآن میں جو بکھاندے ہیں اسی سچے ہیں ساڑھے والا آ جاؤ ایک سادہ مسلمان پریشان ہے میرے دوستوں پریشان ہونے کی لوڑ کوئی نہیں میں بندہ میں چیز ممبر رسول دے بے کہ بڑی پتے دی بات کو دس کے جا رہے ہوں اس وقت اگر اپنا عقیدہ ایمان بچانا چاہتے ہو تو کسی کامل دے گھر لگ جاؤ اونچی سبحان اللہ کسی کامل ولی دے ہاتھ وچ ہاتھ اپنا دے دیو تے ولیاں دے نال اپنی نسبت پکی کرو اللہ سنو میں قربان جاواں میرے کریم رب نے فرمایا میرے بندے جدوں نماز پڑھن واسطے آویں وضو تو کر لے آئے میرے گھر مسجد شریف وچ آ گیا ہے نماز تو میری رضا کی خاطر پڑھنی ہے نیت کر کے اللہ اکبر کہہ کے تو حق مان لے دے ہن میں تیرا رب تینوں حکم پیا دینا او میرے بندیا میرے کو دعا مانگ میرے اللہ کیا کوٹھی کار دی دعا مانگنی ہے فرمایا نہیں کیا جائیداد دی دعا مانگنی ہے نہیں کیڑی دعا مانگنی ہے میرا سونا رب فرماتا بندیا میرے گھر وچ آ کے اللہ اکبر کہہ کے ہاتھ بن کے میرے کو دعا مانگ رہا ہے میرے اللہ کیڑی دعا فرمایا اہدنا الصراط المستقیم سدھے رستے دی دعا مانگو اور میرے نبی جو دیوانے ہوں اور کسی جگہ سے بولو یا نہ بولو اساں لوگی داندا دے کھاڑیاں تے لکڑے مار دے ویکھے نے کرکٹ میچ دے چھکے تے لوگی لکڑے مار دے نے اگر دنیا تے آخرت دیاں کامیابیاں چاہتے ہو پھر اللہ دے نام تے بولو تے سونے نبی دے نام تے بولو تے قرآن انج پڑھیا تے سنیا کرو جی میں میاں صاحب فرما گئے نے شدہ مردان تے یارا کدے رونی کشمیر تے شیخ تے نہیں بولو گے تے کدو بولو گے اونچی کو بولتا رہا سبحان اللہ آج تے میں سونیا دی نگری وچ آیا ہویا ہاں میں نوں کھڑے ہوئے چہرے پسند نے میرے دوستو عزیزو شدہ مدہ تے زینا زبرا یہ سب شان نبی وچ ایک بندہ کہتا ہے سنیو اتنی گرمی دے موسم میں عرس منان دے ہو محفلہ سجان دے ہو تمہاروں مردہ کے میں کہتا ہوں قرآن نہیں پڑھیا وہ کہتا ہے پڑھیا تے ہے میں کہتا نہیں نہ تو عشق نال نہیں پڑھیا جنہ عشق نال پڑھیا ہے انہاں دسیا ہے الحمدی علف تو علیکے بناس دی سین تک پورے دا پورا قرآن نبی دینا شدہ مدہ سے نظر رب کہتا ہے میرے کو دعا مانگ یہ سدھے رستے دی دعا منگی تے انہاں دے رستے دی منگی صراط الذین انعمت علیہم تینا تے میرا انعام ہے اونچی سبحان غیر المغضوب علیہم ولا الضالین گمراہاں دی دعا نہ منگی انہاں دی دعا منگی جنہاں تے میرا انعام ہے اللہ اکبر میرے دوستو عزیزو
بڑی سونی گل جناب قبلہ مفتی طلحہ صاحب فرما رہے سن ایک ولی دا عرس پہ مناتے ہو تے ایک ولی دا دیدار پہ کر دے اے نسبتاں بڑیاں اچھیاں نے میرے آقا جو دیوانے ہو کیونکہ میں آستان ہے گنگروٹ شریف دے نال دل و محبت کرنا ہوں میرا پیار ہے چونٹی خوش آمد نہیں میں آخری ایام میں حضرت خواجہ محمد شریف سرکار رحمت اللہ تعالیٰ لہذا دیدار کتاب دے نال ملاقات ہوئی صرف ایک باری ملاقات ہوئی ہے دیدار کیتا ہے کیونکہ میں بہت عرصہ ضلع کا کچھ گزارے ہیں یہ ضرور اپنی اطلاع ہے فرمایا یہ تحفہ میرے جنابوں کو جائے گا اچھی اللہ میں قربان جاؤں ایک اور گل کر کے میں اپنے اصل موضوع کی طرف آ جانا ہوں حضرت خواجہ قاضی محمد صادق علیہ رحمہ تشریف فرمانے مجمع لگا ہوا ایک عالم دین سوال عرض کر دینے حضور ایتے فرماؤ نا ایس بیٹے عالم روحانیت وچ ولیاں وچ سب تو اونچی پرواز کی ہے آپ مٹھے مٹھے مسکرائے نے فرمایا ایتے کسے صاحب نظر کرو پوچھو انہیں ہاتھ جوڑ کے عرض کی حضور فرماؤ نا اس وقت عالم روحانیت وچ ولیاں وچ سب تو اونچی پرواز کی ہے کوٹلی دا تاجدار سونا بولیا انہاں کیا ہوئے پوچھڑ والے سن لے اس ویلے عالم روحانیت وچ ولیاں وچ سب تو اونچی پرواز میرے جناباں دی اللہ اکبر دوستو سنو رب کہتا دعا مانگو اہدنا الصراط المستقیم میں پٹکے نہ پھرو اگے پیچھے نہ دوڑو انعام یافتہ لوگاں دی دعا مانگو میرے اللہ ہر کوئی سچائی دے دعوے کرتا ہے اہل حدیث کے اندر میں سچا تبلیغی کے اندر میں سچا اہل تشیع کے اندر میں سچا او میرے اللہ کتنی منیے تے کتنی نہ منیے سونے رب نے فرمایا او میرے بندیاں پریشان ہونے دی لوڑ کوئی نہیں پڑھ میرا قرآن جدوں اللہ دا قرآن پڑھیا تے آواز آئی بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے ڈرو میرے کولو وَقُولُوا مَعَ الصَّادِقِينَ رب کہندا ڈرو میرے کولو تے سچیاں دے ساتھی بن جاؤ اے بھی گل حضرت رومی کشمیر کولو پوچھ لیندیاں سونیو ہر کوئی سچائی دیتا ہوئے کرتا ہے لوگ مارے مارے پھرتے میں پکے پھرتے میں چند دن کوئی سعودیہ رہے ہوئے لندن رہے ہوئے دیتا کیتا چینج ہو جاتا ہے حضرت میاں صاحب فرماتے ہیں حضور ایک دسو نا سدھی راہ ملے گی کہ بندہ نماز بھی آن کے کیا پڑھتا ہے پھر بھی رب کہتا ہے سدھے رستے کی دعا مانگ اے سونیو سدھی راہ کنج ملے گی کھڑی دا شہنشاہ تھے نے بولیا رومیہ کشمیر فرماندے نے راتے راتے ہر کوئی آکے سنی بھی پڑھتا ہے اہدنا الصراط المستقیم اہل حدیث بھی کہتا ہے اہدنا الصراط المستقیم تبلیغی بھی پڑھتا ہے اہدنا الصراط المستقیم جنہیں آتھ پتے نے وہ بھی کہتا ہے اہدنا الصراط المستقیم جنہیں کھلے چھوڑے نے وہ بھی کہتا ہے اہدنا الصراط المستقیم پر کھڑی دے شہنشاہ نے پیغام دے دیتا ہے راہ دے ہر کوئی آکے میں بھی آکھاں بن مرشد نوران لبنے رل مرسے بجرا دے کسے کامل دے لڑ لگ جاؤ پیر پنگی چرسی نہ ہوئے ہو پیر نہیں ہو پیڑ ہوندہ ہے پیر مڑا مدہ ہے پان والا نہ ہوئے خدا دی قسم جس پیر دے دیر سایہ میں تے تسی بیٹھے ہاں جدو نماز دا ٹائم ہوتا ہے
जिन्ना सोनिया नूं मुसल्ले ते वेखिया जांदा है जदों इज्जत रसूल दी गल आवे ते फिर चौकां विच वेखिया जांदा है। पीर इन्हां दा होना चाहिदा है जेड़ा खुद भी नमाज दा पाबंद होवे ते मुरीदां नूं भी नमाज दा कहण वाला होवे। आओ दोस्तों अजीजों एक कामिल पीर ते मुरीद दी गल सुनाता जावां। हज़रत बायज़ीद बुस्तामी रहमतुल्लाह तआला अलैह उच्ची सुभान अल्लाह। रब दे कामिल वली बलाई वलियां च बड़ा मकाम आपने पाया। आप दा एक मुरीद सुता होया नौजवानों नूं पैगाम देंदा जावां। मुरीद सुता होया ते ख्वाब दे विच प्यारे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दीदार नसीब होया है। माशाअल्लाह मेरे हुजूर ने उस मुरीद दा मत्था भी चुमिया है। हज़रत बायज़ीद बुस्तामी रहमतुल्लाह तआला अलैह आपके ख्वाब में देखते ने फला मेरे मुरीद नूं दीदार भी बयान दा सरकार ने ओदी पेशानी ते पहुंचा दिता है। ए मुरीद सुबह जागे ते चल जाए जाके अपने मुर्शिद पाक दी बारगाह में चल करा जो तुम्हारी बजट में मेहरबानी हुई है। इधरों हज़रत बायज़ीद बुस्तामी जाके ने आप भी टुर पे ने जाके पूछा मेरे मुरीदा जी केड़ा अमल कीता इतना करम तेरे ते हो गया। उधरों मेरे दोस्तों मुरीद चले जाए इधरों सोना पीर चले जाए। मुरीद भी बाअमल है ते पीर भी कामिल है। रंग चढ़िया हुआ है मेरे दोस्तों अजीजों। एक मकाम ते पीर ते मुरीद इकट्ठे हो गए ने। हज़रत बायज़ीद बुस्तामी ने सीने लाया ते नाले ओथों मत्था चुमिया है जिथे ख्वाब सोने नबी ने चुमिया देखिया। फरमाया केड़ा अमल कीता उन्हें क्या हुजूर तुम्हारी वजह तू फरमाया ठीक है निस्बत ते तेनू मेरी मिली है पर दस दे सही ना तू अमल केड़ा कीता मेरे दोस्तों इन आस्तानिया तू यही पैगाम मिलता है। एक नौजवान जाके बैत करता है उन्होंने यही पैगाम दिता जाता है 5 वक्त दा नमाजी बन जा सोने नबी दी सुन्नत सजा दे अपने वालिदैन दा ताबेदार ते फरमा बरदार बन जा। फरमाया केड़ा अमल कीते उन्हें क्या हुजूर रात नूं घर आया वां ते मैं अपनी अम्मी जी नूं पैर दबा के सौंदा वां खिदमत करके सौंदा। अज आया ते आप आराम फरमाने ते मैं देखिया कि सो चुके ने मेरी अम्मी जी जिम्मेदारा करदे सन ते देखिया पैरों ते मिट्टी लगी हुई है। पहले दिल कीता हथ नाल साफ करा नहीं किते अग खुल न जाए फिर परने नाल साफ कर देवां फिर भी दिल नहीं मनिया किते जाग न जाना खुल न जाए। वडेरे बंदे ने पता नहीं फिर नींदर आवेगी या नहीं। हुजूर मैं इंज कीता है मैं झुक के नाले पैरां नूं चुमिया है नाले अपने दाढ़ी शरीफ नाल अम्मी दे पैर साफ कीते। हज़रत बायज़ीद बुस्तामी रहमतुल्लाह तआला ने फरमाया ओए ठीक है मेरी निस्बत तेनू मिली है पर मेरा भी पैगाम है ये तू मां दे कदमां दी मिट्टी नूं दाढ़ी शरीफ नाल साफ कीता है ते मेरे आका ने तेरे ते करम फरमा दिता है। इस वास्ते मेरे दोस्तों अजीजों बस पैगाम देना चाहना वां कि दर मुर्शिद दा ओए छड्डी ना जुड़े रहो रब दे वलियां अपनी निस्बत टुटन ना देवियो फिर करम ही करम हो जाए। दर मुर्शिद दा ओए छड्डी ना हो जावेगा रोगी जेड़ी बकरी ओए अजड़ू निचड़ी ओ पगियाड़ा जोगी मेरे सोने जदों डरन दा अपने को हुक्म दिता ही ते फिर यारी भी अपनी दा दोस्ती भी अपनी दा हुक्म दे देवे आवाज आउंदी है मैं ते नजर नहीं ना आउंदा जिन्ना च मेरे जलवे नजर आउंदे ने यारी उन्हां दे नाल ये मेरा कुर्बाना चाहते हो। दोस्तों अजीजों ये वक्त ऐसा है ना बास बंदे शिरक शिरक के फतवे ला देंदे तुसी वलियां को मंगदे हो वली की कर सकते हैं सुनो कुरान हदीस मुफ्तियान इकराम भी उलमाए इकराम मौजूद है कि पीर साहब तशरीफ फरमा ले कुरान हदीस पढ़ो। अच्छा ये मैनू दसो बारिश कौन बरसांदा
سونا اللہ. ہوا کون چلاتا ہے؟ سونا اللہ. رزق کون دیتا ہے؟ سونا اللہ. قرآن کے حدیث پڑھو تو تمہیں پتہ چلے گا ہوا چلاتا اللہ ہے پر ڈیوٹی فرشتے دی ہیلو چلتا بتوانا نہیں تو عید فرق آ جائے گا. ولی کر نہیں سکتے ولیوں کو منگ دے. سنو ہوا چلاتا اللہ ہے ڈیوٹی فرشتے دی. موت کون دیتا ہے؟ اللہ سونا. روح کون کٹتا ہے؟ اسرائیل علیہ السلام. ڈیوٹی فرشتے دی. رزق اللہ دیتا ہے ڈیوٹی فرشتے دی. بارش اللہ برساندا ہے ڈیوٹی فرشتے دی. کدے روح کٹن والی موت اللہ دیتا ہے. روح اسرائیل قبض کرتے ہیں. جے رزق اللہ دیتا ہے ڈیوٹی فرشتے دی لگی ہوئی ہے. ہوا اللہ چلاتا ہے کہ ڈیوٹی فرشتے دی لگی ہوئی ہے. کدے فرشتیاں دی ڈیوٹیاں کرنے نال توحید وچ کوئی فرق نہیں آوندا. تے جے پیراں دا پیر 12 سالاں دا ڈبا بیڑا تار دے تے توحید فرق نہیں آوندا. توحید ہور پکی ہو جاندی ہے. اچھی کہو ذرا سمجھ. اصل میرا کریم رب ہی سب کچھ کرنے والا اپنے ولیاں. میں بڑی سادی جی گل سمجھا تو سمجھ آ جائے گی. زمیندار بندے بیٹھے لوگ کہتے ہیں ولی کچھ کر نہیں سکتے. میں کیا کملیا ایک بندے دی یاری وقت دے بادشاہ نہ لگ جائے وزیر اعظم نہ تقیر صاحب قبلہ بڑا سینہ چوڑا کر کے گزرے گا کہے گا یار کوئی اوکھا ویلا آیا نا تو دسو میری یاری وقت دے بادشاہ نہ. میں کہے جے نام نہاد بادشاہ دے نال یاری لگ جائے تے وہ بندہ بڑا کچھ کر سکتا ہے تے جی یاری سونے رب نال لگ جائے. بس میرے دوستوں عزیزوں میری گفتگو مکمل ہے. اس سلسلے نو جاری ساری رکھو. اس سلسلہ ٹوٹن نہ دیو. برکتاں ہی برکتاں ہو جانگیاں. ایتھے بھی تے اوتے بھی طاقت ولی دے رب دی ہے طاقت. ولی ٹلی تقدیر نہ جان دیتا. کل ولی دی حکم رحمان دائے چھوڑی ولی دی کوئی نہیں توڑ سکتا. چلے تیر جو ولی نظرے کوئی بھی پچھا نہیں موڑ سکے گا. ملا شیر کے لکھ دیا گئے فتوے ولیاں دا بوا نہیں چھوڑ سکتا. بکونو مع الصادقین سچیاں دے نال لگ جاؤ. چنگیاں دی یاری اختیار کر لو. ایتھے بھی بیڑے پار ہو جان گے اوتھے بھی بیڑے پار ہو جان گے. اللہ تعالیٰ اہلیان چاولہ شریف کو صدا باد و شاد رکھے اور آستانہ علی اکمرور شریف اور سید بغدادی سرکار کا فیض سارے واسطی عام فرمائے. وما علینا الا البلاغ.